بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات ثم الصلاة والسلام على من كان نبيا آدم بن اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك بحق يا شيا بنت ملاحي عاصم لي حسين عليه السلام، صلوات اللهم صل على محمد وآل محمد. Oh!
चौटा सिवा नदिया का गुजारा
رب دا بابا
هاي ما صدق آپ انصاف نال بھائی دے دس تے صحیح برا دی لاش ہوے تے بہن کوئی پوچھ کے آندی بہن اپنی مرضی نال آندی بہناں نو ہتھاں دی رکھی ہوئی شے بھول ویندی ہائے میں صدقے بہناں نو پوچھنا نہیں پوندا میں ونجا یا لوں ہائے میں صدقے میں قربان ہویاں نہ لے لوہار دے نہ لے ہتھاں دے لیوار ود میری سینا تو نہیں آئی بابا جی اجازت مانگ کے آئی اللہ واسطے دیکھے میں دے بن پلان اٹھاں تے سوار کنا اٹھو پیش کی تین جنہ دی اجا مہارا کوئی نہیں جنہ دی عمر پوری نہ آئی باویں جو بے زبان گردنا گردنا پا کے آلے آلے روندے آئیں تے بلیندے آئیں سیاں تے مخاطب ہو کے آ جی اے او میرا بچڑا تو حیواناں دیاں بولیاں جان رہے ہک بے نکیا Yeah.
پتھراں تے تیراں دا ڈھیر آئی ہاتھاں وچ رُدھے ہوئے پتھر ہٹنے آئے میرا دی لاش نظر آونی آئی جڑے نمازی بیٹھے ہو ہاتھ رُدھے ہوئے بابا جی تے پتھر تے تیر ہٹدے کیویں اللہ وان تے دیکھ کے میں دل تا شاد وچ بیٹھ کے آن دی ماں تے لاش تو پتھر ہٹائے او تھی کونیاں کول رنگین گیا جدا ہاتھ پتھراں دا